اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائے فی حاضر الساعت وفی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ ورزق توبہ و تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد الہی اپنی عزت واسطے امام زمن دے ظہور تاجیل فرما میرا مولا شاہ گناہگارانو یوسف زہرا دی زیارت نصیب فرما اپنی عزت اور عظمت دا واسطہ بانیان دے عزت رزق بخت اور صحت وچ بے بہا اضافہ فرما جتنے عزادار حبدار ماتمدار شیعہ اور اہل سنت جتنا سفر کر کے دربار امام حسین علیہ السلام وچ پہنچے میرا مولا اپنی عزت دا واسطے جو مریض آئے شفا عطا فرما جو بیمار آئے صحت کاملہ و عاجلہ عطا فرما جو بے ور آئے نیک سہل ور عطا فرما جو بے گھر آئے امن و سکون والے گھر عطا فرما چودھری فاروق صاحب دے عزت رزق بخت صحت وچ بے بہا اضافہ فرما نال اولاد دے نال رشتہ داراں دے نال عزاداراں دے آمد امام تک سلامت فرما میرے ذمے جو دعائیں میرا اللہ مریضاں دیاں بیماراں دیاں اپنی عزت واسطے کل مریضاں نو شفا یا فرما محمد و اہل بیت محمد دے صدقے ساڈی دعاواں نو قبول فرما موت دے حملے تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما کربلا مولا دی زواری نصیب فرما حق دبول بالا فرما علی ولی اللہ دبول بالا فرما اپنی عزت دا واسطے 12ویں سرکار دا جلد ظہور فرما ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد صلوات دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال سارے شہبان پڑھ لو اللہ صلی علی صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساڑی ذات تے خوش ہو کے درود بھیجے تو رزق وچ کمی نہیں آ سکدی بلند آواز نال صلوات پڑھ لو اللہم صلی علی محمد ایک صلوات اپنی جلد از جلد زیارت کربلا مولا واسطے عزت ابو الفضل العباس علیہ السلام تے پڑھ لو اللہم صلی علی محمد اجازت ہے جی گفتگو دا آغاز کریے جی ماشاءاللہ لکھ شکر خالق علم جزلدہ کے عزاداری دے ایام وچ روز جمعہ بھی نصیب ہویا آج دے دن دی خیر آج دے دن دی برکات آج دے دن دی فضیلت کہ اللہ نے اس روز جمعہ نو دنہ دا سردار بنایا دنہ دا سردار اللہ نے بنایا روز جمعہ نو اور اجر نو دگنا فرما دیتا اجر دوہرا کر دیتا ڈبل کر دیتا 6 دنوں وچ انسان ایک نیکی کرے تو اجر ہکے روز جمعہ طلوع ہو جاوے اس وچ اجر ودھا دیتا گیا تو میری مرضی ہے جمعہ دا دن گزری ہے تو وارث جمعہ دا تھوڑا جا تذکرہ کیتا جاوے ویسے بھی وہ اشرا مکمل نہیں جس سے شہنشاہ پاک دا تذکرہ نہ ہوئے اور ویسے بھی الحمدللہ مولا دی برکت نال
ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਤੁਹਾਡੀਆਂ ਮੇਰੀਆਂ ਸਾਹ, ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਮਾਮਲਾਤ ਜਿਸ ਹਸਤੀ ਦੇ ਕਰਮ ਨਾਲ ਚੱਲ ਰਹੇ ਹਨ ਉਹ ਕਾਇਮ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਹਨ। ਬਿਸਮਿल्लाह जियो बुलंद सलवात अल्लाह सल्ले अला शहनशाह मुअज़्ज़म नू शहनशाह मुअज़्ज़म बक़ियतुल्लाहिल आज़म अलैहिस्सलातु वस्सलाम राज ही ऐसा जवानों, हस्ती ऐसी है, नूर ही ऐसा है जिस नूर तक हर कोई पहुँच नहीं सकता। नूर दी नज़र सब ते, नज़र उसनू आएगा जड़ा नज़र उस दे हवाले फरमाएगा। साड़ी किस्मत बड़ी कमाल कैसी मौला दे मुंतज़रीन शामिल हाँ, इंतज़ार करन वाले शामिल हाँ। असी दरूद पढ़ते हाँ तो नाल मौला दी दुआ मंगते हैं, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फरजहुम। तो साढ़े ते करम में गो सन पहला ज़माना नसीब न होया नबियां दा, अंबिया दा, फिर हजूर दा ज़माना, फिर विलायत दा ज़माना, शहनशाह विलायत अमीरुल मोमिनीन दा ज़माना, हसन मुजतबा दा ज़माना। सन नसीब नहीं होया, साडा मुकद्दर नहीं हो ज़माना। करबला साडा मुकद्दर नहीं लड़ना। सैयद साजिदीन अलैहिस्सलाम दा भी ज़माना ना मिलिया, बाकरुल अलूम बादशाह दा, सादिक आले मुहम्मद दा, मूसा इब्न जाफर दा, अली इब्न मूसा रिज़ा अलैहिस्सलाम दा, अली नक़ीयुल हादी अलैहिस्सलातु वस्सलाम, इमाम जवाद अलैहिस्सलाम, हसन अस्करी दा ज़माना। लेकिन अल्लाह ने करम किया कि अल्लाह ने साडा शुमार कायम आले मुहम्मद दी रैयत च रखिया। और इस रैयत च होने का अंदाज़ा मैन उस दिन होया कि जदों मैं करबला मुहल्ला तवाफ़ कर रहा हम रोज़ा इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम दा, ते गालिबन दूए या तीसरे चक्कर उत्ते मैं वेखिया ते एक पोल दे नाल एक हदीस लिखी खलोती आई सैयदु साजिदीन दी। उदों मैंने एक नवी मार्फत हासिल हुई भी अल्लाह साडा शुमार केड़े खाते च रखिया है। सैयदु सा याद रखे जवानों, ओहद दा मैदान बड़ा औखा जिहा मैदान हा। उथों जिथे हजूर खलारे आ उत्थे बंदे खलोते ना, बंदे अगे पिछे हो गए, माल वाले पासे लोग निकल गए, फिर कुफार ने पलट के हमला कर दिता तो फिर बड़ा नुकसान होया, बड़े लोग शहीद हो गए, बड़े सहाबा शहीद हो गए। तो याद रखा है उत्थे अली इब्न अबी तालिब खलोते रहे, तो जेड़े हजूर दे जानिशार बन के नाल खलोते रहे उन्हां दा दर्जा मरदे दम तक और इस दम तक शहीदां विच ओह दाले शहीद दा दर्जा बड़ा बुलंद है कि उस भजिया नहीं, नसिया नहीं, खलो के हजूर दे नाल लड़दा रहा ते जान भी कुर्बान कर दिती है। सैयद साजिदीन फरमांदे जेड़ा साडे कायम आले मुहम्मद दा इंतजार करदा है उसका दर्जा उहद दे शहीद नालों ज्यादा है। शुक्र अदा करो, सुभान अल्लाह आखो जेड़े नौ बोले। तो इसनों समझना कि साडे जिम्मे ड्यूटी की है, साडे जिम्मे काम की है, असा करना की है, ये साडी अपनी तलब है। हुण साडी तलब पता नहीं बका है कि फना है, ये तो मेरी तलब दी बात है। मेरी तलब बका है या फना है, मेरी की तलब है, मेरी दुनिया तलब है या आखिरत तलब है। वरना साडा शुमार मौला दे मुंतज़रीन च, इंतजार करन वालियां च। और उदों होर फिर सीना मुंतज़िर दा सीना होर चौड़ा हो जाता जदों पता लगता है भी कल्ले असी नहीं कोई चौथे आसमान ते इंतजार कर रहा है। हद किसी का मोहताज न होवे। रैयत मेरे मौला दी बाबू जी गौर करना, मेहरबानी जी गौर हजूर। बिस्मिल्लाह हैदरी आली इंतजार हो रहा है या नहीं? बिस्मिल्लाह नारे सलवात अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल वलियकल फरज। किस मौला दी असी रैयत कि जिसका इंतजार चौथे आसमान ते भी हो रहा है, जिसका इंतजार जिन्नात च भी हो,
ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਸਾਰੇ ਮਾਮਲਾਤ ਹੱਤਾ کہ جڑا سانس آ رہے ہے جا رہے ہے بھی مولا دے حکم نال آ رہے صاحب الامر اس دے امر نال اس شہنشاہ دی اجازت نال آ رہے کربلا انتظار چے نجف انتظار چے وادی السلام 80 کلومیٹر تے پھیلے ہویا پورا قبرستان اور ہارو قبرستان جس سے میرے مولا دے منن والا دفنا دیتا گیا ہے ہارو مٹی انتظار کر رہی شام اچ انتظار ہو رہی ہے شام اچ تھک نہ گئے تا اصحاب کاف جس دا راہ ویکھ رہے ہو میں جڑا نہیں جان دو نہیں بولیا ہونا اصحاب کاف تملیخہ مکسلینہ حیدری تملیخہ مکسلینہ مجسمینہ ساربیوس کینزوس مرتوس اور کتمیر سے آبلک رنگ دا کتا جڑا صاحب کاف دے نال آئی سائیں چنگے ہومن تے کتے بھی تر جاندے ہاتھ نال زبان بولے یار 12ویں امام دی مجلس پڑھ رہے اللہ توڑے گھران آباد رکھے اللہ اکبر جل جلالہ ربی یا رسول اللہ صلی اللہ گونجوے حیدری یا علی دیکھو نا اگر مولا دے لشکر والے پاسے جانا ہے یا اس غرضے میں مجلسہ انہاں جوانا واسطے عرض کردہ رہنا کہ جڑے لشکر اسی کسے نہ کسے طرح لشکر وے شامل ہو جاویے یا کم از کم اس راتے آ جاویے یا کم از کم اس لشکر دے انتظار ہو جاویے منتظر ہو جاویے اڑی کے ہو جاویے یاد رکھے جوانوں جس شہنشاہ پاک دا کون انتظار کر رہے ہے چوتھے آسمان تے انتظار ہے حضرت سے ادریس علیہ السلام نو انتظار ہے جنت البقی نو انتظار ہے نجف اشرف انتظار ہے ہر مظلوم نو قبر چ انتظار ہے ہر مظلوم نو اڈی کے تے جدو ظہور ہونا ہے تو تسی کی سمجھ دیو بھئی صرف نعرہ ہی لگنا ہے بھی مولا آ گئے تے بس انج نہیں ہونا ظہور اس شان دے نال ہونا ہے اس ٹھاٹھ دے نال اللہ نے اپنی آخری حجت نو اس دنیا چ ظاہر کرنا ہے کہ قائم دا جلال ویک کے ادھے حکمران پاگل ہو جان گے جڑا چاندہ ہے گھر آباد ہو جاوے وہ شرکت رکھے مجلس سے ادھی دنیا دے کیا بات ہے مرحبا حیدری ادھی دنیا دے حکمران پاگل ہو جان گے اور ہتھے ذوالفقار اور دستار محمد اور جبہ ابراہیم انگشتری سلیمان نالین موسیٰ کمر بند علی ابن ابی طالب یاد رکھائے حضرت سیدہ دی عصمت دا مالک علی دے روب دا مالک حسن دی امامت دا مالک حسین بادشاہ دی شجاعت دا مالک دارین قربان کر دے ماں جدو مولا دا ظہور ہو سی نا تے اے بیت اللہ نو دیوار نو سیڑیاں بنا کے تے بیت اللہ دی چھت دے ہوتے جمعے دائی دن ہو سی جوانو یاد رکھے کہ روایت دے مطابق 10 محرم دائی دن ہو سی تے جمعے دائی دن ہو سی تے آج جڑا گزرے جمعہ انجے محرم میں جڑا دا محرم نال جمعہ رل جا سی مولا دا ظہور بیت اللہ دی چھتے ہو سی تے پہلا اعلان پتہ ہے کہیں کرنا ہے پہلا اعلان سورج کرنا ہے علی والو مبارک ہوئے قائم کعبے دی چھتے آ چکے ہیں جولیاں بھر کے جانا وارث بادشاہ دی نگاہ ہوندی ہے ہر مجلس تے خدا آباد رکھے تو ان ہمیشہ حیدری تو ان وحوائے جوانوں اپنے بادشاہ دے تذکرے تے علی ولی اللہ علی ولی علی ولی بسم اللہ حیدری
اعلان ہوئے گا، سورج چو اعلان ہوئے گا، ہر بندہ جدو بادشاہ بیت اللہ دی چھت تے پہنچن گے، جس دا ممبر کعبہ ہوئے، جس دا ممبر کعبہ ہوئے، جتھے کھلو کے تقریر کرنی ہے، جتھے کھلو کے بادشاہ نے خطبہ پڑھنا ہے، جان دو جوانوں، وہ جائے جتھے پوری دنیا دی گردن جھکائی جاندی ہے، او بیت اللہ، اس بیت اللہ دی چھت دے اتے مرکز جوف دی بالکل سیدھے چھت دے اتے یوسف سیدہ کھڑے ہو جان گے، تے او شان و شوکت میرے مولا دی عزت، توحید دا عطا کردہ پروٹوکول تے پوری دنیا قبضے وچو سی، پوری دنیا دے ساتھ آج بھی قبضے وچن، اللہ پورے اختیارات قائم آل محمد انہوں دے کے سی حق نو سرفراز کر دے، بجدے پہ لوگوں سن امام زمان علیہ السلام بیت اللہ دی چھاتے اپنے ہاتھ نو بلند کر سن، چکری آلا چکریج کھلو کے ویکسی، لالیاں آلا لالیاں کھلو کے ویکسی، تے قائم آکھرے ہو سن، یا ایوہ الناس لوگو، ہاذا ید اللہ، یہ اللہ کا ہاتھ ہے، ہمیشہ آباد، ہمیشہ آباد رو علی والوں، مہربانی حضور جیو، نال رہو، خدا تیرے زندگی دراز فرما، ہاذا ید اللہ، راز سوکھا نہیں ملے گا، اللہم کن لولی کل حجت ابن، کسے ہاتھ انج رکھے ہوندہ ہے، کسے کوئی چیندے ہی نہیں کرما لے، کوئی اتا ہی نہیں کر دے، اگلے بندے ہو سکتے پچھے پھر زیادہ جڑے لوگ اکثر، لیکن محتاط اجر ہے، لیکن اتنے نالے راز نہیں لبنا، اڑدے نالے سی دعا منگ دے، اللہم کن لولی کل حجت ابن الحسن، اجر ہے، اجر دی پرواہ نہ کرو، دین اللہ علا کل شائن قدیر، کوئی کمی ہے ہی نہیں خزانے اچھ، لیکن راز سوکھا لبھن والا نہیں، مولا تک پہنچنا سوکھا نہیں، پوری جان مارنی ہے، پوری چکی چلنی ہے، چکی دے وچ اگر اپنے آپ نو تسا پایا، اور پھر اس چکی نے پھر پی دینی ہے اپنی پوری، پھر جیڑا تر گیا جیڑا نس گیا تو نس گیا نا، طلب کرو دنیا آخرت طلب کرو، لیکن ایک خاص مشن بھی ہے نا مولا دا، ایک مشن ہے میرے مولا دا، اس مشن ہے ساتھ دین واسطے یا رابطہ بحال کرن واسطے، ملاقات با امام زمان علیہ السلام دی پڑھو، کتنی کتاباں تے ہزارہا واقعات آئے پین، کتھے زیارت ہوئی ہے، کتنے اعمال موجود ہیں، تو ایک باری پی لگ دی ہے، پوری چکی چل دی ہے، اتھو تک اگر اسی ارادہ کر لئیے، اگر اس صف دے وچ ساتھ دینا ہے تو پھر چکی تا چلنی ہے جوانوں، کیونکہ اللہ دا سر اللہ العظم ہے، اللہ دا سب تو بڑا راز قائم آل محمد، بقیات اللہ العظم ہے، اللہ دا بقیہ ہے، اس دے بعد اللہ نے قیامت رکھی ہے، تسی کسے نگ والی دکان تے جاؤ، نگینے خریدن کان، ظاہرین نجف کربلا ایران جدو جاندے نے، وہ تے پھر بڑا سٹون دا بڑا بزنس ہے انہاں نگینیاں دا، وہ پھر پارٹی دے حساب نہ لی، وہ پھر کٹ کے بھی کھین دین، مشکین بندہ ہویا تو عام جے دے دیتے 30 40 100 روپے دے بھی مل جاندے، عقیق مل جاندے، یقوت مل جاندے، بندہ ٹھیک ٹھاک لینا والا ہے تو پھر اور اچھا قیمتی، پھر فیروزے کٹ کے رکھ دے سن، پھر لکھ روپے دا فیروزہ، 2 لاکھ دا، 4 لاکھ دا، بندہ کوئی ٹھیک ٹھاک مالدار ہوئے نا، ٹھیک ٹھاک بقیہ سمجھا رہے ہیں کہ بقیہ کی ہوندہ ہے، وہ جڑے عام پہ ہوندے نو سامنے سارے کھنڈا دے سی، سارے سامنے رکھ دے سی، ویچ کوئی خریدار اچھا آ جاوے تو اس نے آکسی جی میرے کل ہین میں دینا، وہ پھر ایک اور گڑ کھول سی، اسی پاکٹ کٹ سی چھوٹے سارے نو آکسی بھئی اے جی ویکھ لو بڑے قیمتی نایاب، اگر خریدار رکھے نا بھی میں کوئی ایسا بے مثال نگ بھی کھا،
ایسا کسی کول نہ ہو پھر کہ اسی ٹھہر جاؤ، پھر اپنی ایک خاص ایک تھیلے دے وچوں ایک خاص چیز کٹ کے اکسی بھئی اس تو اچھا ہے کوئی نہ، اس نو آدن بقیہ اور قائم ہے بقیت اللہ۔ ہائے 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 کیا بات ہے جوانوں، خدا تو نے ہمیشہ آباد رکھے۔ زمانے دا اختتام قائم آل محمد علیہ السلام تے۔ یاد رکھو جوانوں، تواڈی عقیدیاں دے مطابق تواڈی آخری حجت ان قائم آل محمد علیہ السلام تو پھر جڑا سارا نظام آدم تو ٹریا تے سارے واقعات ہوئے، اجے سمجھ نہیں آئی کہ او منتظر کیوں ہیں؟ اس قرآن کیوں فرمایا ہے کہ تسی بھی انتظار کرو تے میں بھی انتظار کرن والا؟ فیصلے ایڈے وڈے ہونے تے تقوی تو بغیر قرب نصیب نہیں ہوئے گا۔ پہلے محمد فرمایا کہ کسی گورے نو کالے تے اور کالے نو گورے تے، عربی نو اجمی تے، اجمی نو عربی تے، کسی نو کوئی فوقیت حاصل نہیں سوائے تقوی دے۔ تقوی جتنا بلند ہو سی اتنا ہی قرب نصیب ہو سی۔ راضی ہو وہ تے بھامے ناراض ہو جاؤ، گل حضور دیئے، میں تو کوئی گل کیتی نہیں۔ تقوی ہے مولا دا قرب نصیب ہوئے گا تقوی دی بنیاد تے۔ تقوی نہ ہوئے مدینے چران دے ہومن تے سائیں سلام دا جواب نہیں دین دے، جے تقوی پسند آ جاوے تے وقت معافظہ کر کے سڑین دے نے۔ کوئی بھانڈے دھون دی وجہ تو ماں سدے آنا، کوئی جھاڑو دین دی وجہ تو نانا سلیمان سدے آن۔ تقوی دی بنیاد تے جوانوں، تقوی جت پرہیزگاری تقوی دے ہی بنیاد تے قرب امام علیہ السلام نصیب ہوئے گا۔ آج بھی مصائب زیادہ عرض کرنا چاہنا، شیعہ سنی جوانوں، شہنشاہ پاک دا ظہور ہوئے گا، بیت اللہ دی چھت تے قائم آل محمد جلوہ فگن ہونگے، ہاتھ بلند کرنگے، چکری آلہ چکری کھلو کے ویکھے گا، لالیاں آلہ لالیاں چ ویکھے گا، جیڑا علاقہ بندے دا جیڑے بر اعظم نال تعلق ہے، ہر بندے نو ہاتھ نظر آ رہا ہوئے گا، اور آواز امام دی انج ہوئے گی کہ بالکل کاندے کول کھلوتن۔ ہون اگو آپ اندازہ کرو بھئی جیڑے منافق نو مرسن کیویں تے جیڑے مومن نو ٹھرسن کیویں۔ ہاتھ بلند کر کے قائم آل محمد فرمائے سن، یا ایوہ الناس لوگو ہاذا ید اللہ، لوگو یہ اللہ کا ہاتھ ہے، وید محمد لوگو یہ محمد کا ہاتھ ہے، وید علی اور یہ علی کا ہاتھ ہے۔ علی دا نام سن کے چکری لالیاں لے بھائیشن مولا لے پاسے تے جنہ ساری زندگی آکے ہے بدعت گناہ او قائم تو دور بھائیشن بھجدے منافقان دی کنڈا لے پاسے بیک کے قائم آل محمد فرمیسن، ارے بھاگنے سے پہلے ہماری مودت کا حساب تو دیتے جاؤ۔ کہاں بھاگو گے؟ علی ولی اللہ نعرہ مل کے حیدری، کہاں بھاگ رہے؟ پان سبحان اللہ میرے بھائیو۔ بسم اللہ۔ ایسی عظمت تین چیزاں مظلوم میں اس وقت دنیا سب تو زیادہ فضائل پڑھ رہے ہیں، تین چیزاں سب تو زیادہ مظلوم میں اس وقت دنیا دے اندر، تین چیزاں مظلوم کہ جس دا حق کھو لیا جاوے۔ سب تو پہلی جڑی چیز مظلوم ہے وہ زمین۔ زمین اتے کتنے ناحق خون بہائے جا رہے ہیں، زمین اتے کی کچھ نہیں، کس نہج دا گناہ ہو رہے ہے، پتہ نہیں ہے کیویں کھلوتی ہے۔ تو آڈے میرے کول کھلو کہ کوئی بندہ کسی نو گالی کٹ دے وے تے تسی تے میں پسند نہیں کر دے، اس نو کول کھڑا کرنا یا اس کول کھڑے ہونا اسی پسند نہیں کر دے۔ یہ گل ہے، انجے گل ہے یا نہیں؟ ایک بندہ بےہودہ الفاظ استعمال کر رہے تو اس کو کھلونا پسند کرو گے تسی؟ نہیں واسے لگتا کولو ہٹ جاؤ گے۔ تو زمین تک کی کچھ نہیں ہو رہا، نہ خون گرائے جا رہے ہیں، بے جرم بیٹیاں قتل کیتیاں جا رہی ہیں، چھوٹیاں بیٹیاں 5 دن دی بچی نو 7 گولیاں مار دیتیاں جان دیاں۔
سنے واقعہ کہ نہیں تو سنے پچھلے دن میں تازہ ترین گل تواڈے سامنے رکھی ہے کس کس نہج دا گناہ ہو رہا ہے حرمت پامال کر دیتی دنیا نے دھی دا رشتہ بہن دا رشتہ انسان جانور تو بھی بدترین ہو چکے ہیں جوانوں کیڑا کیڑا مجلس پا کے کیڑی کیڑی بات دا تذکرہ کریے زمین مظلوم ہے زمین تو اساں کی خوش ہونا ہے تے اساں کی خوش ہونا ہے جیڑا زمین نے خوش ہونا ہے سمجھو تے بولو میرے نال کی خوش ہونا ہے تسی اسی کی ساڑی خوشی ہونی ہے جوانوں تے کتنی ایک تواڈی میری زندگی ہے تے کتنا کسی ہور جی لوانگے 21,022 وچ پتہ نہیں تساں تے میں کتھے ہونا ہے لگدا ہے تواڈا پروگرام ہی کوئی نہیں اگاں جان دا میں کلے دا ہی پروگرام ہے 2022 ہے نا 22 ہے نا 2022 ہے تو 21,022 100 سال بعد پتہ ہے ایسا کتھے ہونا ہے ہاں اتھے ہی ہونا ہے بالکل ٹھیک ہے یاد رکھنا جوانوں کتنا کسی جی لوانگے کتنا وقت گزار لو اسی اپنے تھوڑے جی زندگی وچ تھوڑی جی زندگی وچ کتنا کچھ اساں ویکھ لیا ہے تے ہن دل کردا انصاف ہووے عدل ہووے ظلم دا خاتمہ ہووے برائی دا خاتمہ ہووے ہر انسان چاہتا ہے کہ اچھا ماحول آوے لیکن یہ کتنی زندگی ہے 30 35 40 سال دی زندگی دے اندر تساں تے میں اتنا ویکھ لیا ہے تے اس زمین نے فرعون ویکھیا اللہ اکبر 70,000 بندہ ایک واقعہ وچ ملدا ہے 70,000 بچہ بنی اسرائیل دا ذبح کر دیتا ماواں دے پیٹ چاک کر کے بچے کٹ کے پھر انہاں نے مار دیتا جاندا ہی اس زمین نے نمرود دی بربریت نو ویکھیا کیڑے کیڑے ملعون دا نام لویے ہر دور وچ کوئی نہ کوئی ظالم کوئی نہ کوئی ایسے سفاق فاسق و فاجر کدوں دی یہ زمین کدی زمین نال بھی کن لا نا کدی زمین تمہیں پوچھنا کہ زمین کی میں گزارا کر رہی ہے تو زمین کی بندیاں خوش ہونا ہے تو کی جنہ خوش ہونا ہے جڑی زمین خوش ہوئے گی اے مولا دا ظہور ہونا ہے تو زمین جھوم جائے گی اور اللہ دے ولی پوچھن کے زمین تو ہاں بھئیہ جتنی پر مسرت کیوں ہیں زمین آکھے گی وہ قائم آ گئے ہیں آج کے بعد کوئی بھی ناحق خون کا قطرہ مجھ پہ نہیں گرے گا اساں کی انتظار کرنا ہے جیڑا زمین نو انتظار ہے دوسرے نمبر تے جوانوں قرآن دا حق نہیں دیتا جا رہا صرف ان ختم تے پڑھن واسطے قرآن حکیم رہ گیا ہے بچیاں نو بھی حفظ کرایا جا رہا ہے تو یہ ختم درود واسطے ہی ماں باپ کس نظریے تے بچے ان قرآن حفظ کروا رہے ہیں کروانا چاہیے ایک پتر ہوئے تو وہ بھی حافظ ہونا چاہیے دو ہون تو دو چو ایک ضرور ہونا چاہیے حافظ قرآن عزت کیتی کرو نہ لوگاں دی جوانوں جنہاں دے سینے چ مکمل قرآن ہے حافظ قرآن چاہے دوست کیوں نہ ہوئے ہاں حافظ نو اپنی بھی قدر دا پتہ ہونا چاہیے بھی نال شرط ہے جے حافظ اور آپ جگتا نو شروع ہوئے ہوں تے اگلے وقت کی عزت کرنی ہے انسان اپنے منصب دے لحاظ نال جدو انسان وقت گزاردا ہے تو پھر اللہ عزت بھی عطا کردا ہے محمد و اہل بیت محمد علیہ السلام دی زندگی ویکھ لو ہے ہی نہیں مزہ بھی اگر ہے تو بڑا پاکیزہ تے بڑا بلندی تے جا کے مزہ بھی اگر انہاں دی زندگی کدائیں کوئی ایک ادا اور اس موقع تے اللہ رحمتاً نثار کر دیندے ہے جدو یہ خوش ہوندے جدو یہ 14 خوش ہوندے ورنہ دن رات ہی ناندی اس دے عشق اس دے خوف تو اس دی محبت اس دی پریت اس دے پیار روندیاں ہی گزر جاندی ہے اے خوش نہیں ہوندے تو جدوں اے خوش ہو جاننا بھاویں 3 شبان ہوئے نو آدھے جہنم بجھا دیو ہائے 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 3 شبان نو جہنم بجھا دیتی گئی ہے جوانوں کہ حسین ابن علی آ رہے ہیں علی خوشن نبی خوشن سیدہ خوشن قرآن مظلوم ہے
پتہ نہیں کون کون قرآن تے ریسرچ کر رہا ہے، کون کون قرآن نو ہاتھ لا رہا ہے، کون کون قرآن نو مس کر رہا ہے۔ قرآن بھی ایک نعرہ مارے گا، نعرہ سن دیو قرآن دا، ساڈا بھی نعرہ ہے، اسی بھی نعرہ لینے ہیں سارے اپنی اپنی خوشی۔ نعرہ اس لیے لگتا ہے جدو خوشی نو معراج ہو جاوے۔ تسی ویکھ لینا عام بندہ، میں گل کر رہے ہیں تو مجمع چپ کر کے سن رہے تو کوئی بندہ وچ اچانک نعرہ ہے دری تے یا علی تو لوگ آکھن گے بھئی گل کیڑی ہوئی ہے بھئی نعرہ ماریا نے۔ تے جدو ساریاں دی خوشی اور روج تے ہوندی تے آشش ہوندی ہے تے اللہ یاد رکھا ہے خوشی دی معراج دا نام ہے نعرہ۔ خوشی معراج تے ہوئے تا پھر نعرہ سن، جی میں یاد رکھے جی میں عمل دے معراج دا نام ہے حج۔ ہوئے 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 ہوئے، نماز روزہ حج زکاة تھی بہن دا احترام، سارے بیٹی دی شادی، سارے واجبات پورے کر دے جدوں سارے واجبات انسان مسلمان پورے کر لیندے تو اللہ اس نو انعام وچ حج عطا کر دے۔ حج تے انعام کی دیندہ ہے؟ بیت اللہ دا حج کروا کے اللہ پہلا انعام اس نے دیندہ ہے بھی تو میرا منیا آکھا سارے واجبات پورے کر لے نہیں تے میں تن انعام حج دیتا ہے، جا اگر تیرے کو لو فرائض پورے کر دیں کوئی گناہ ہو بھی گیا ہے نا تو میں تن معاف کر چھوڑیں۔ جب تک سمجھ نہیں آئے گی بھئی یہ راہ کیسے، پھر یاد رکھے جدو گناہ معاف، پھر انسان جدو جڑا حج کر آیا جڑا اللہ دا گھر ویک آئی تو بھی مزاج پٹھے ہوئے پہن، آج وہ بھی نظام الٹ ہو گئے نا۔ لا تعداد واقعات لوگاں دے تواڈے سامنے آ جاسن جڑے حج کر کے بھی ایسے عملاں تو باز نہیں آئے جنہاں دے تو اللہ روکے ہے تے 14 نے روکے ہے۔ لا تعداد میں تواڈے چوٹ کے ہی ممبر تے آیا نا، میں کوئی باہروں نہیں آیا، میں نے پتہ ہے کہ سوسائٹی اور معاشرے دے اندر کی ہو رہے اور کون کی کر رہا ہے۔ علی والو ذہن چ رکھنا کی خوشی ہوئے گی جڑا قرآن دا نعرہ ہوئے گا، قرآن بلند آواز کر کے آکھے گا اپنی اپنی راہ لج پرواز، جتھے جتھے قرآن دا نسخہ ہوئے گا اے مولا دا ظہور ہوئے گا، پہلا نعرہ زمین مارے گی، دوجا نعرہ قرآن مار کے آکھے گا الحمدللہ فرزند زہرا آ گیا ہے، آج کے بعد کوئی حرامی مجھے چھو بھی نہیں سکے گا۔ بولو یار قرآن دی عزت ہے، بولو کون نجات دلائے گا؟ تسی جیو علی والے۔ تیسرا کون مظلوم ہے؟ کعبہ۔ ختم میرا بیان، جبکہ شروع ہی نہیں ہویا۔ ایسے نقطے تے چھوڑنا چاہتا، زندگی رہی تو پھر کل۔ تیسرا بیت اللہ دا حق نہیں دے رہے، مسلمان نہیں دے رہے، سارے نہیں دے رہے کعبے دا حق کے۔ جدو وقت ہو گیا ہے اللہ نے مومنین تے قرآن حکم ہے کہ میں مومنین تے وقت دی اوقات دے مطابق جڑی نماز فرض کیتی ہے کہ اسے وقت سجدہ دیو، اذان ملدی رہندی ہے، لوگ اللہ دے گھر والے سارے نہیں نہ جاندے، جے ناندے تے واجب ہے وہ سارے کدو جاندے، پورے ملک دا 3 یا 4% حصہ ہے جڑا جا کے اللہ دے گھر رہے یا اپنے گھر رہے، جڑا جا کے اللہ دی بارگاہ تو حق کھا گئے کعبے دا۔ نماز دے ٹائم بیت اللہ دا طواف بھی روک دیتا جاندا ہے بھئی ہن جس دے گرد زندگی ہے نا ہن اس نو جھکن دا ٹائم ہے۔ نماز دے ٹائم چلدا رہندا اور ائمہ تحرین دے دور تو طواف ہو رہے، رسول اللہ دے دور تو طواف ہو رہے، آل سعود تک کل پاور چاہے مولا متقیان دے زمانے تو طواف ہو رہے، ائمہ تحرین دے زمانے، لیکن جدو بھی اللہ اکبر دی صدا آئی طواف روک دیتا۔ آج نہیں بندے رک دے، بندے نہیں رک دے، بندے کامکار نہیں چھوڑ دے۔ ہن تو زمانہ آ گیا، پیچھے اسی اپنے بچپنے چ ویکھدے آسے بھئی اذان آ گئی ہے تو بالکل اذان دا احترام ہوندا ہی اور اذان سنی جاندی ہے۔ ہن لوگ کی کردے، ہن لوگ بند کر دیندے، آواز بند کر دیندے، ٹیلی ویژن دی آواز بند کر دیندے، اذان آ گئی ہے، چینل چینج کر دیتا جاندا ہے، اللہ دی اذان ہو رہی ہوندی ہے جواب۔ یہ ہو رہا ہے معاشرے دے اندر، مجمع سمجھ کے نہیں گل کر رہا، قوم سمجھ کے تواڈے نال گل کر رہا ہاں۔ یاد رکھنا جوانو، اذان دا احترام، او اذان دا ایک نظام آئی، پردیداری بڑی معاون آئی اذان کہ اللہ اکبر، دھیاں بہناں نے فوراً اسمبلی ہوئی چادر نو سنبھالنا، اذان ہو رہی ہے، اذان آ رہی ہے۔
ہوں وہ نہیں ملے گا، ہوں بہت تھوڑا ملے گا. اذان آ رہی کوئی پرواہ نہیں، شیر تیری دا ہے نہیں ہے، چادر ہے نہیں ہے، اکثریت دی بات کر رہے ہیں. حق اللہ بیت اللہ دا حق ہو گیا، اللہ منگیا ہے، محمد منگیا ہے، تے آل محمد اس حق تے سیر کٹایا ہے، بندے نہیں دے رہے روزانہ اذان اور پرواہ بھی نہیں. ایک حق نہ دینا، دعا آ ہی نہیں رہا کہ میں کی کر رہا، ذہن وچ بھی نہیں آ رہا. وقت بیت اللہ نو جھکن دا، لیکن پیشانیاں نہیں جھک رہیاں. بیت اللہ لے پاس سے جھکنا چاہیے. اور رب نو بندیا دے کی سکنا ہے سوائے سجدہ دے؟ اور تیرے کل ہے کیڑی شے جڑی تو رب نو دے سکنا ہے سوائے سجدہ دے؟ اس نو ڈونیشن نہیں چاہیے، اس نو توں چاہیے. دارین قربان کر دے ماں جدہ قائم دا ظہور بیت اللہ دی چھت ہوئے گا، کعبے دی ہیک ہیک ایٹی چو آواز آئے گی تے دنیا سنے گی. کعبے چو آواز آ رہی ہو سی الحمدللہ فرزند حسین آ گیا ہے. آج کے بعد کوئی پیشانی ایسی نہیں ہوگی جو مجھے جھکتی نہ ہوگی. حق دیتا کرو کعبے دا جوانوں. علم ترى ان اللہ یسجد له من فی السماوات ومن فی الارض والشمس والقمر والنجوم والجبال والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وکثیر من الناس. ہر شے اللہ نو سجدہ کر دیے. جو کوئی زمین نہ چاہے وہ بھی اللہ نو سجدہ کر رہی ہے، جو آسمان نہ چاہے وہ بھی رب نو سجدہ کر رہی ہے. سورج اللہ نو سجدہ کر دے، چند اللہ نو سجدہ کر دے، ستارے اللہ نو سجدہ کر دیں. قرآن قائم آل محمد علیہ السلام نہ رابطے دے پہلے کرینے دا نام ہے اطاعت خدا. نافرمانی کر کے یاد رکھے، نافرمانی کر کے قرب کی میں حاصل ہوئے گا؟ اطاعت خدا. زمین خوش ہوئے گی، زمین دے بعد قرآن خوش ہوئے گا، قرآن دے بعد بیت اللہ خوش ہوئے گا، اور بیت اللہ دی خوشی تو بعد علی بادشاہ دے محبدار عزادار حسین دے ہر کوئی خوش ہوئے گا. جوان اور بندیاں دا دل کرے گا کہ جتھے مولا خطبہ دے رہے ہیں کاش کہ اس سے پاسے چلے جاویے. صبح صبح دا وقت ہوئے گا، لوگ آکھیں گے اتنی پیاری آواز، اتنی پرکشش لہجہ، کیویں قرب نصیب ہوئے، کیویں جاویے. یاد رکھے اس میں اعظم نو واضح کر دیتا جائے گا، اور اس میں اعظم ہے علی. جوانو یاد رکھا ہے نام علی بندے تیندے جاسن پہلا قدم اپنے ویڑے چوسی، دعا قائم آل محمد کچہری وے چوسی. انسان جھوٹے دی گنجائش نہ ہو سی، بدکار دی گنجائش نہ ہو سی، نافرمان دی گنجائش نہ ہو سی. آج بھی تیرا مولا خون بیٹھے روندن، پانی نہیں رات روندن، خون روندن، صبح روندن، شام روندن، محرم چروندن، شعبان چروندن، رمضان چروندن، ہر صبح روندن. ہکیو جیا وین کر دن جس وین دے بعد میرے مولا دا لشکر روندہ ہے، جس دے بعد میرے مولا دی شواری روندی ہے، جس دے بعد ذوالفقار روندی ہے چونکہ موقع دی گواہ ہے. ذوالفقار مولا دے کولے روز مولا نو درد سنیں دیئے. اسی پڑھ دیاں تسی سن دیو قائم ویکھ رہن وقت مولا ایک وین کر دیں تے روز ہی مجلس ہو جان دیئے. صحابی پانی رو لین دن تے امام رت رون دن. وین کیڑا کر دن رو کیا دن میرا سلام کربلا دے اس کم سن شہید تے. مرحبا سمجھ گئے ہو سارے. اس کم سن شہید علی اصغر تے اشارہ ویکھن نال تعلق رکھ دے. امام فرمیندے نو زوبہا جس نو ذبح کیتا گیا، زوبہا من الاذن الی الاذن، اس کان تو اس کان تک ذبح ہو گئے. علی اصغر 6 ماہ دا ذبح ہو گیا. جوانو 6 ماہ دا ذبح ہو گیا. ماں کی میں ویکھیا ہو سی 6 ماہ دا تا بیمار ہو جاوے تے ماں نو ہاتھ پیر پہ جاندیں. 6 ماہ دے پتر نو ازما لینا کل میری کسے بیٹی یا کسے بہن دی جھولی ہے 6 ماہ دا بچہ ویشی سنی. جوانو ذرا پیار نال تھوڑی جے ہلکی جے سختی نال انج کرنا، ماں دا کلیجہ منہ والا جا سی اوکے سی نہ انج کرنا. اور اگر بچے نے رون والا منہ بنائے تو ماں تا مر ہی جائے گی.
وہ جس نو پیار نال ہاتھ لایا جاوے او ماں نہیں ساندی تے جس دے پتر نو 3 پھلاں والا تیر ماریا جاوے واہ بھائی واہ ایویں نہیں خون رویا جاندا انہاں دے غم وچ ایویں نہیں دنیا انتظار قائم آل محمد وچ کھلوتی خدا تہاڈی ہائے قبول فرماوے جوانوں ذہن وچ رکھیا ہے قسمت اس ویڑے دی قسمت اج دی مجلس وچ بے اولاد کثرت نال آئیو سن یا جنہاں دے کول اولاد نرینہ نہیں میری بیٹیاں میری بہناں حضرت علی اصغر بادشاہ دی مجلس وچ اور گہوارہ اور میں پہلے اعلان کر دیندا ہوندا کہ کل آؤ بے اولاد منگو جداں علی اصغر بادشاہ دی مجلس ہوندی ہے میں پورا یقین ہے تھوڑی جئی پر پنی ہوئی خیرات ہے پورا یقین ہے جداں جھولا برآمد ہوندا ہے نا او پردے دے اندر بہ کے علی اصغر دی ماں پتر ونڈدی ہے کہیں ویکھے علی اصغر نو پانی منگدیاں اے جنہاں دی ہائے نکلی ہے میرا تواڈے اللہ سو قبول کرے فرات دی طرح تساں ویکھے علی اصغر نو پانی منگدیاں خدا دی قسم ہے علی اصغر او مظلوم ہے مرزا محمد عطر لکھنؤ والے خطیب اکبر الحمدللہ کیسیاں ہستیاں دا ساتھ نصیب ہویا اسی بزرگاں کل بیٹھے ہاں اسی بزرگاں دے پیر گھٹے نے انہاں دے تو کوئی گل پوچھیے کہ 75 سال زندگی تساں گزاری ہے مظلوم دے ممبر تے تن ڈھیر دکھ کیڑی گل دا ہے تن زیادہ دکھ کیڑی گل دا ہے انہاں دا جواب سننا اور رو پے انگلینڈ ایک مقام تے مجلس ہے اس دے بعد بیٹھیا سے تو میں ایو ہی طلب ہوندی ہے کسے جا تو کوئی شے لب جاوے دیوار بھی ہے نا تے دیوار وچوں بھی کوئی شے لب جاوے تے لب جاندی ہے میں آکھیا جی تن ڈھیر درد والا واقعہ پورے اس واقعے کربلا چو شام تک تن کیڑا لگدا ہے او رو پے انہاں کہ وسیم آباد زندگی دا نتیجہ پوچھ لیے تے نتیجہ ہی سن لے کربلا وچ 2 بچے ایسے جنہاں کربلا دی تاریخ نو بدل کے رکھ دیتا جنہاں قاتلاں دی ہر سازش نو ناکام تے یزید نو بے نقاب کر دیتا میں آکھیا جی کیڑے انہاں کیا ایک 4 سالاں دی زخمی کنا علی دھی حسین دی شرکت رکھنا مصائب وچ کوئی جھولی خالی نہیں جائے گی 4 سالہ دھی حسین دی جس دے کن زخمی اے سین انہاں فرمایا اس بی بی نے بھی اخیر اس معصومہ نے کر دیتی ہے ایک کے بہن تے دوسرا اس دا ویر 6 مہدا مہپارا 6 مہدا علی اصغر اوہ میں صدقے ہو جاواں انہاں فرمایا یہ 2 بچے جڑے نا اینا ایڈا روایا ہے میں نہ کہ پوری زندگی جیڑی انہاں اگلی گل کیتی ہے نا اے تو تون دسنی تے دے بعد میں ماتم پڑھنا ہے جتھے گل یاد آوے اکھ وس پوسی عبادت ہو جاسی اگو رو پے 1.5 منٹ دے بعد اللہ انہاں دے درجات بلند فرماوے اور ٹر گئے نسا ٹر جانا ہے تے کوئی جواب چاکھن لگے ساریاں تو وڈی دکھ دی گل ہے دھی نو بھی بڑا ماریا علی اصغر نو بھی بڑا ماریا دھی نو شام تائیں مار دے گئے اصغر نو بار بار کربلا وچ ماریا گیا انہاں رو کے آکھیا وڈی ارمان دی گل ہے انہاں 2 بچیاں دی ماں ہکو آئی دھی نو ویدھی آئی تشمر تماچے ماردا مرحبا پتر نو ویدھی آئی کدی خولی دی شانگ کدی ہور ملا دا تیر رو کیا دیا اصغر میں تا تیریاں جے منتا بھی نہیں لہایا صدقہ کدی نہ رو اپنے غم وچ کدی نہ رو اپنے غم وچ میرے شیعہ سنی بھائیوں خدا تن ہمیشہ آباد رکھے میں تن دعا دے کے جا رہا ہوں میں عزاداراں نو دعا دے کے جا رہا ہوں چکری آلے گردو پیش آلے پوری اس ڈویژن نو دعا دے کے جا رہا ہوں تو جتھو آندے ہو کہ تسی ہمیشہ آباد رہو ہمیشہ تن کوئی دکھ تکلیف نہ آوے تو اڈے جیسا کون ہے نہ کربلا ویکھی نہ شام ویکھی کون روز انج ٹور کے آ جاندہ ہے روز ہی اے اللہ دے جہانے چھ واحد جنازہ ہے جس دا دن انتظار ہوندہ ہے اس جنازے دے ویکھن تو پہلے کدی اکبر دا جنازہ کدی اون دا جنازہ کدی محمد دا جنازہ تے آج اوس دا جنازہ ہے آج جنازہ جھولا بن کے آئے گا تو اڈے جیسا کون ہے تو اڈی شفاعت جناب سیدہ نے چاہیے
تواڈی نجات دا ذمہ رسول اللہ نے اٹھایا ہے. تواڈے تو وڈا مقدرہ اللہ کون ہے؟ تواڈی نجات دا ذمہ حسن مجتبیٰ نے اٹھایا ہے. تواڈی نجات دا ذمہ سید الشہداء نے اٹھایا ہے. تواڈے جیسا کون ہے؟ ہمیشہ آباد رہو تے جتھے تواڈا پیر ہوئے اتھے ہی خیر ہوئے. میں دعا دے کے جا رہا ہوں. تُس آنکھاں نال نہیں ویکھی کربلا، دو بہن بھرا. اچھا یہ تا ماں ہے نا، مقتول دی ماں ہے. 6 ماہ دا بچہ شہزادہ ہے، 6 ماہ دا ہے. علی اصغر ہے، علی جوانوں. یہ تا مقتول دی ماں ہے. مقتول دی ماں دے درد اندازہ کرنا ہے، خود کرو. میں اور 15-20 منٹ مسائب پڑھساں. مسائب تو بعد تسی کوئی روسو، کوئی ماتم کر لے سو، کوئی ہائے کر لے سو، کوئی سر جھکا کے سوچ دے راسن بے شہیدہ نال ظلم ہویا ہے. سارے کان اجرے سب تے حسین راضی ہے. سارا مجمع چپ بھی کر جاوے تاں بھی حسین راضی ہے. تسی آ گئے ہو نا، جنازے چ آ گئے ہو نا، بس او دروازے تے کرات روندا بیٹھا ہے. جدو کوئی عزادار آندہ ہے اٹھی کے سلام کر دے، تیرا تو رو کیا دے تیری مہربانی تو بازارانچ میری امامہ نو ٹردہ نہیں بیکھیا. میں تیرے نال اچھا کی میں بولاں جدو سجاد تو اڈی تعظیم کر دے. مقتول دی ماں کی یہ ذرا سوچنا جوانوں، قریب آ کے سوچنا. تسی باہر نکلو گے او ٹھنڈے پانی دیاں سبیلاں، ٹھنڈا پانی جتنا مرضی پیو. ادھے پونے گھنٹے بعد جڑے اطراف تو آئے ہو خیر نل گھر پہنچ جاسو. تسا گھر پہنچنا ہے، پوچھنا ہی نہیں. بیٹیاں نہیں پوچھنا، بہنا نہیں پوچھنا، بیوی نہیں پوچھنا. آپ پہ ہی ٹھنڈا پانی پا کے بہنا آکھنے ویر مجلس تو آیا ہے، تھک گیا ہے، پانی پی. ہائے کرنا لیا ٹھنڈے ٹھنڈے شربت آ جاسن. میں اس دا قتل پڑھن لگاں جیڑا 1400 سال دے بعد بھی پیاسا ہے. ہائے کرنا لیا مقتول دی ماں کی یہ تجاج کیتا ہے کہ اصغر میں جب تک زندہ، اس شہادت دا اثر کی ہویا ماں کی میں تجاج کیتا ہے کہ جب تک زندہ راساں میں ٹھنڈا 3 دن نہیں کوئی ٹھنڈا پانی نہ پی کے بھی کھاوے. آیا 7 دی رات ہے، کل 7 محرم ہو جانا ہے. اے ٹائم علی دیاں دھیاں دے خیمے پٹی گئے ہوئے، نویں جا تے روندو یا باز خیمے لا رہے ہے تے کل تو علی دیاں دھیاں دا پانی بند ہو جانا ہے. کوئی 3 دن نہیں گرم پانی پیوے، ٹھنڈا پانی نہ پیوے. تے ماں کی پیا دی اصغر تو پانی منگی ہے تے مسلمانہ پانی نہیں دیتا. وعدہ ہے جب تک میں زندہ راساں اصغر میں ٹھنڈا پانی نہ پیساں. حسین بادشاہ دی لاش دھوپتے ویکھی تے پیا دی جب تک جیساں میں چھان تے نہ باساں. ہائے کر کے رومنا لیا قیامت دا منظر آ جداں سانگاں کوفہ دے بازار چاہیاں تے محلہ کناسہ وچو گزریاں تے ہرمل ملون دی ماں چھت تے چڑی تے اسا کیا ذرا اتے آ. او قاتلان دیاں بھینا ماما چڑیاں ہوئیں تے قاتل دس رہے ان میں مارے آئے، ان میں مارے آئے، ان میں مارے آئے، ان میں مارے آئے. تمہیں چھت تے آ کے دس تو کن مارے آئے. میرے واسے چوے آ، میں اپنے ساہ مکا لیا. ہیٹھا مو کر کے کھلو گئے. ماں پیا دیئے ان ماری ہے جن دی چٹی داڑی ہے. تو ساں اشارہ سمجھنا ہے کس پاسے؟ سید الشہداء لے پاسے. ہیٹھا مو کر کے ادھا نہیں ان نہیں ماریا. اچھا ان ماری ہے یو جس دا سار گھوڑے دی گردن نالے جڑے غازی سرکار دے نہ کرو. ہیٹھا مو کر کے ادھا ان بھی نہیں ماریا. دیوہ تو ان ماری ہے جس دے منہ تے سیرے دیاں لڑیاں ترٹ گئی ہیں. میری ماتمی نال گل آدھا نہیں ان بھی نہیں ماریا. واتا دی اللہ لعنت کری ماریا کہ نہیں. حد اشارہ کر کے آدھا میں ان ماریا جن دی سانگ وڈی ہے تے منہ چھوٹا ہے. آ جن دی سانگ 4 سالان دی بھین جن دے کان زخمی. ماتم کرنا لیو قاتل دی ماں چھت اٹھے کے مر گئی. ہائیو ماں جڑی 1600 میل صدقہ علی اصغر دے قاتلان دے نال ٹر دی گئی. بچڑے دا سر سانگ تے ویدھی گئی. علی اصغر دا سر سانگ تے، علی اصغر دا سر سانگ تے.
آئے کر کے رومن آلیو علی اکبر لہ گئے، عباس لہ گئے، آن محمد مارے گئے، قاسم تے گھوڑے بھج گئے، حبیب عابس شاکری سوزت جیسے جانشار ذبح ہو گئے، تن تنہا حسین ایک ایک وین کر دیو، میلہ تائیں حسین دے رون دی آواز جان دیئے، حسین رون دے قاتل حسدین ہائے کرنا لیا بیبیاں کربلا جیتھے میں تفسیر نہیں کر سکتا، میں بڑی تفسیر کیتی ہے مسائبچ، میں اس تفسیر دے نیڑے جا ہی نہیں سکتا کہ جدو سارے مارے گئے تے بیبیاں دی کیڑی حالت آئی، میں نہیں آگ سکتا، جب میں میرے کول الفاظ ہی نہیں ہیں، انسان کو الفاظ ہی نہیں بیان کرے کیڑے درد، کسے دے منہ تے اکبر دا خون، کسے دے سر تے غازی دا خون، کسے دے ہتھاں تے قاسم دا خون، کسی دی چادر تے اون محمد دا خون، جڑا مکانی بن کے آئے میری اس نال گلے حلی اسے لے کربلا جدا گھوڑے دی زین حسین آکیا حل من ناصری، ذہن مسائب چ رکھا ہے جنہ گھرہ تے رونا ہے، حل من ناصری ینصرنا، ہے کوئی جیڑا میں غریب دی مدد کرے، شیعہ سنی جوانو حسین رباب آدیے، میں ویکھے ہے جس دی سارا دیں اصغر دی پیاس تو آنکھ نہیں کھلی، یک دم میں ویکھے اصغر دیاں اکھاں کھلیاں، تسے لب ہلے ننے ننے ہتھا نال پنگے دیاں لکڑیاں نو ناپ کے اصغر اپنے آپ نو زمین تے گرایا ہے تے گرم ریت تے کونیاں دے بھال ٹردا، ہر بی بی ماتم کیتا ہے جدہ خیمے دے بوئے تے آکے پیو علمو کر کے آدھا ہے اکبر دے قاتل تو مدد نہ مانگ میں نہ میدان لے جا، او میرا نبیان دا وحوہ، او میرا نبیان دا محسن بابا، او میرا پترا مویا بابا، جے میں اصغر ارمانے میں جوان ہوا، صدقہ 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 تُسی کی کر لائے ہو جوانو، علی اصغر بادشاہ دیے شکل تے جیڑیاں علی بادشاہ دیاں دھیاں کر لائیاں، انج رنیاں جے حسین مظلوم نو گھوڑا موڑنا پیا، خیمے دے بوئے تے آئے، انشاءاللہ اولاد اللہ بندہ مجلس برداشت کر لوے، خیمہ دے دروازے تے آئے، حسین اندر داخل ہو ان کی ویکھے آئے، حسین رباب دا خیمہ ہے، ہتھاں تے علی اصغر ہے، ہتھاں تے علی اصغر ہے، زخمی تن بدن سر پشت بازو قدمین زخمی حسین، پتہ نہیں کتنا روئیاں حسین، جدوں حسین خیمے آندائی، کوئی ہاتھ چم دی آئی، کوئی موڑے چم دی آئی، کوئی آدیتن کیویں بچاویے، کوئی آدیے ارمان ارمان اج وطن ہوئے آ، سیدہ در رباب ایڈا اچھا کیوں رونیاں بی بیاں رو کے پیا دیے جیڑے ویلے دی غربت دی حقل ماری آئی نا اصغر بیتابے، سیدہ دے ودے میں سنو پانی پلا کے لے آواں، شیعہ سنیوں پانی دا نام ہے آ رو کے پیا دیے پانی نہ مانگ من پتر مویا منظور ہے، انہا تو پانی منگنا ہے جنہ اکبر نو برچھی ماری، جنہ غازی دے بازو کلم کیتے، جنہ یتیم تے گھوڑے چا بھجائے، سیدہ دے نام منگاں تا نانے نکھے سن جو حسین پانی منگی ہے، رو کے پیا دی تھائیں کھلو ایک پالچ میں قربانی تیار کر دے وہاں، آو علی دیاں نو آدھیاں اگے تسا اپڑی قربانی ٹوری، ہون میں پہ ٹورے لیا، کوئی قرآن پڑھ دیئے، کوئی سورہ یاسین پڑھ دیئے، کوئی سورہ مدثر پڑھ دیئے، کوئی مزمل پڑھ دیئے، کوئی وین کر دیئے، کوئی مدینے علموں کر کے رون دیئے، ماں دو چولے پوائے، نکی جئی پٹی علی اصغر دے گال تے بنھی، ماتمی نال میری گالے تے پتر نو ہتھا تے چاہ کے پیا دیئے، جے پانی دیمن تے پہلے آپ نہ پیوی، جنازے چاہ چاہ کے حسین تھک گیا ہے، باب الہوائی دی مجلس ہے، کوئی جھولی خالی نہیں جائے گی، لاشاں چاہ چاہ کے خدا تنسیت عطا فرماوے، لاشاں چاہ چاہ کے تھک گیا ہے حسین تے جے تیر آوے نیز آوے، اصغر تیری وجہ تو زینب دا بھرا زخمی نہ ہووے، اتھے نہیں بولیا، اتھے اصغر بولے ہانا تے مر جانا ساریاں، اصغر دا وین سن کے حسین ہاں نہ لائے، اتھے حسین سیر دی چھان بنائیے، اصغر الوید ہے روند ہے، جدہ ماں دا خیمہ گزرے ہے نا، ہر بی بی ماتم، ہر بی بی وین، کچھ گھش کھا کے مٹی تے جھڑ پئیاں، اصغر نہیں، اصغر دا جنازہ پہ ٹر دے، تڑپ کے حسین آدھے اصغر تین ولنا کوئی نہیں، ایک ویری آخری سلام ساریاں دا کرچا،
نکے نکے ہاتھ اصغر متھے تے رکھ کے آدھے علی دیاں دھیاں نوہاں اصغر دا آخری سلام او ہائے کرنا لیا حسین باہرو قدم رکھے آئے زہرا دیوال کھل گئے سیدہ دے اصغرہ میرے بچڑے مارے گئے سیدہ دے اصغرہ میرے بھرا مارے گئے سیدہ دے فرات وے کھلمالا عباس لہ گیا اصغرہ دے بابا کسے پرچائی یا کوئی نہ سیدہ دے مار دے رین پرچایا کہ نہیں نکے نکے ہاتھ داڑی تلے رکھ کے آدھے بابا تیرے غازی دے بڑے ارمان ماتم دا پرسا حسین رو کے آدھیں تو غازی کان پرچا میں اکبر کان پرچاواں سیدہ دے اصغرہ اکبر بھرا تیرے دے ارمان انشاءاللہ کدی نہ روو انشاءاللہ کدی نہ روو جدوں بھی رویں حسین دے غم وچ رویں ہائے کرنا لیا حسین ایڈے درد نال گلاں کیتیاں 9 لاکھ فوج وچ ہل چل مچی ہے کون ہے حسین نال کون ہے عباس لہ گیا ہے اکبر مار دیتا ہے حسین کہندے نال گلاں کریندا ہے جڑا ماتم دی نیت لے کے آیا ایک شامی آدھے لگدا ہے بھین دی چادر میلا کوئی یاد غریب ہو گیا ہے حسین ماں زہرا دا برکا شالو شیعہ نہ ہوئے جڑا ماتم نہ کرے قیامت دا منظرہ شمر گھوڑے تے چڑھے ہے شراب بھی لکدہ تے ناچ ناچ کے یاد ہے بھامیں قرآن تے بھامیں برکے اندی کوئی نہیں مننی وچ کربل دے بھامیں لاکھ قرآن اٹھاوے اگلی گال ماتا مالی ہاس کے یاد ہے اندی ماں ولی ہاتھ رکھ پاسے تے وی اٹھ دا باندھا شیعہ سنی رل کے مکان دے وے آئے ہاس ہاس کے یاد ہے ان خطرہ بھین دی چادر دا لہ گیا سعبا سبھرائے ہاس کے یاد ہے آسان لٹنی ہے چادر تھک گئے ہو تب رامگی کروا دے ویے بولو میرے نال بولو جوانو ٹائم میرا پورا ہو گیا تو آڈی محبت اج بھی اپردہ ہائے کر کے رومانا لیا 9 لاکھ نو آدھے ظالماں میرا اصغر 96 گھنٹے دا پیاسا ہے تڑپے آئے حسین جڑا عمر ابن سعد آدھا ہے پینا آپے نا اصغر دا سیدہ دا حیاء کر میں اکبر تو بعد پانی پی کے کی کرنا اصغر منگے تاسی دینے سیدہ دا ویلا لون بابے نال کی میں کردائیں اصغر تڑپ کے آدھے وے بابا آج دا دے میں مک گیا میری زندگی بھی مک گئی بابا گرم ریت لٹا آپ اکبر دی لاش تے بہ جا میں پانی انج منگدا جی میں زہرا حق منگیا حسین ہتھاں تے چایا علی اصغر وین کر کے آدھے یا ایو المسلمون کربلائے کربلائے علی اصغر نو تا ہندو سکھ بھی روندن تو علی ولی اللہ پڑے ہے پین حج سین تو خوش ککھ لے کے نہ جامی آپ مصائب دہرا لے جیڑا تیری زندگی وچے رومانا لیا ایڈا ڈکھا مطالبہ جنان دے ہاتھے چ تیران ڈھائے پائے نیزے ڈھائے پائے تلواراں ڈھائے پائیاں عمر ابن سعد نو بندے آدن ہون دیو چا ایک کمینہ ہرمل دے کولا کیا دائے کوئی تیرہی تچا ساڑی جنگ پئی ہر دیئے اے آدھے جتنے تیران این غازی دے بدن تے لگ گئے ہکو تیرے جیڑا جنگاں چ بھج دیوں یا گھوڑیاں مریندہ
ہن میں نہیں لکیندا تو جان تے ماتم جانی سو تیر چایا جندے پھل ترے ہائن اس تیر چایا امرال قائد دھی خیمے دے بوئے تو ویکھیا وال کھول کے آدھیے جنگ ہون دیے نال جوانا دے معصوم تے ہن ماتمی جمع نہیں بی بی آدھیے اندہ جرامتاں ڈاسا بھائی کر دے آؤ کوشش کر دے آؤ ہنجتا ہو سی اجے نہ اٹھی وہ اجے نہیں بھائی انہاں دی تے میری طبیعت آج دی مجلس ہون پہ رل دی ہے ہو سکتا ہے کل ہو روسی جیڑا کل ہو سی ماں تیر ویکھے آئے جس دے ترے پھل آئین خیمے دے بوئے تو آدھیے جنگ ہون دیے نال جوانا دے معصوم تے ذرا انہا بچیاں دے حصے دی بھی مکان ہے باب الحوائی دسایا او میرے ویراؤں میں درائن قربان کران قاتل آدھے میں 15 قدمان دے فاصلے تے بے کے گوڑی لائیے بے جا میرا ویر اللہ تیرا ماتم قبول فرماوے اے آدھے میں کمان اچ تیر چاڑیا ہے میں چھک ماری ہے تیر جھان پیا ہے عمر حیران ہو کے آدھے تیر کیوں ڈھٹھے مار میں تین نکا دی نام دے ساں آدھے میں دوئی واری تیر چاڑے آئے چھوڑن لگا تیر جھن پہ آئے عمر تماچا مار کے آدھے تیر کیوں بھی ڈھاند ہے آدھے اللہ لعنت کری پتہ نہیں جدہ چھک مار دا برکے وچو دو ہاتھا رو رو کے آدھے نا مار او میرا صغار پیاسا او میرے بچڑے پانی او بکیا چھوڑائیاں مرحبا بھلاو کھلیا بائی کر کے رونا لے میرے شیعہ سنی جواناو قیامت دا منظرہ آدھے رب جانے برکے چو دو ہاتھ نکل دین آدھی نامار دادیانو پوترے وڈے پیارے ہوندین میں اگلا منظر پڑھنا کیویں اس مجمع سننا کیویں رومانا لیا تڑاپ کے پیادہ ہے میں دوئی واری تیر چایا میں آکیا حد تک بڑی ہو گئی ہے ہون تیر نہ ڈھوے آدھے میں چھک پیا ماردام یا عمر ابن سعد آدھے یاسین پاڑ کے ماں یا حسین ماتم دا پرسا سونا لگ دے آدھے یاسین پڑھ کے مار ہائے کر کے رونا لیا آدھے جدا کہ یاسین پڑھ کے مار اور ملا دے میں سوچے ہے عباس ماریا گیا جوان مارے گئے لوری پڑساں جدا جھولا برامد ہو سی جھولا مجمع چلے جوے آئے بے اولاد جھولے نال ٹرے آئے اپنی چیزاں دا بھی خیال رکھیا ہے میری قوم دے جوانوں جداں میں لوری پڑھا تسی جھولے آلے پاسے ہاتھ کریا ہے انشاءاللہ شین پتر عطا کرے سی لیکن یاد رکھیں لوریوں سے لے دیتی ہے جداں گلا کٹیا ہویا تائیں تا دھا جویں پہلی رات دا چان چڑھ دے چاند منٹاں ویچا لہوین دے اندے لہن دے نال کائنات یوتے یک لخت اندھارا اور رومانا لیا قاتل آدھے عباس ماری آگی ہے ہون کہندہ ڈارے ہکو شکار حسین یادہ میں سوچے ہے تیر اصغر نو نہ مارا تیر حسین نو مارا جانگ مقاما یادہ کوئی یہ دیدہ نام آئی میں تیر تے ہاتھ بدلیا اصغر تو چاہ کے حسین دے گل لال کیتا خیمے دے باہر ایک بی بی بھج دی آئی ہے وال کھول کے آدھی اصغرہ گالو چاہ کر لے ماں دی گل سن کے پیو دیا تلیاں تے اٹھ دا میرے آل ہاتھ بان کے آدھا ان نہ ماری
اے مک گیا ہے اگے لا شک برا تے آکے میرا گل حاضر تو ظلم کما پورا زور شبا بدلا کے سیدہ دے میں ہاس کے کسنا ہے میری ماں پئیے وے تھی اتے در خیمہ لیا جھولا رو رو کے آدھے ان نہ ماری اے مک گیا ہے اگے لا شک برا تے آکے میرا گل حاضر تو ظلم کما پورا زور شبا بدلا کے رو کے آدائی میں ہاس کے کسنا ہے میری ماں پئیے وے تھی اتے در خیمہ اوہ میں صدقے ہو جاواں اسا سمجھیا جنازہ ہے ایتا جنازہ اگے لے جاؤ بھائی اگے لے جاؤ تاکہ میں مسائے پڑھا اے جنازہ نہیں اے علی اصغر دا جھولا ہے ایو جنازہ ہے جندی ماں شام دے زندانچ ادھی رات لے اٹھ دی آئی سلاخہ ناپ کے آدھی آئی پیا فجر دا تارا چڑھ سی اصغرہ پہ مرغ بولے سنا بولی معمول مطابق وین کر کے حسین دے پتر نو معمول مطابق پترانو پیا ماواڈے سنا لوری رو کے آدھیے تیری یاد دا ویلا جا آسے جیندن کیلنا ویسے ماں پڑھئے لوری کٹھے پترنو ماں جھولی شما کے آجا ویلال اصغر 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 جھولا تیرا جھولاوا کیوں رس گیا ہے ماں تو آجا میں وار جاوا ویلال اصغر آجا ویلال اصغر برے سماما رو کے آدھیے ڈاڈھے گرم زمین ہے میرا نازنے ڈاڈھے گرم زمین میرا نازنین آجا میں جھولے پاکے والا بچھا بناوا آجا